رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی۔ اجے کم سٹارٹ کر کے ہو سکتا ہے میں 2 گھنٹے 3 گھنٹے اس طریقے سے رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی۔ خدا دی ہے اطاعت کملی والے دی۔ کیونکہ خدا دی اطاعت ہے کملی والے دی اطاعت کے کوئی خدا دی ہے اطاعت کملی والے دی۔ رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی۔ حضور دی رسالت کہنے حضور دا منہج حضور دا اسوہ حضور دی ہر ایک ادا دنیا دی اللہ نے قائم رکھی ہے۔ اے شہر دستا کہ رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی۔ خدا دی ہے اطاعت کملی والے دی۔ کوئی وضوحاں یاسین آکھے کوئی سعادت امین آکھے، ہر کوئی اپنے اپنے انداز دے اندر نبی پاک دی تعریف کر جائے۔ کوئی وما ارسلناک الا رحمۃ للعالمین کہہ رہا ہے، کوئی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ کہہ رہا ہے، کوئی وَإِنَّکَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِیمٍ کہہ رہا ہے، کوئی میرے نبی دی سیرت دا ذکر کرتا ہے، کوئی میرے نبی دی صورت دا، کوئی حضور دی ہجرت دا، کوئی حضور دی یتیمی دا، کوئی نبی پاک دے بچپن دا ذکر کرتا ہے، کوئی موجودات دا ذکر کرتا ہے۔ اے شہر کہتا ہے کوئی وضوحاں یاسین آکھے کوئی سعادت امین آکھے، دلاں دے وچ ہے گھر کر گئی شرافت کملی والے دی۔ اے اہل ایمان دیاں دلاں دے وچ گھر کر گئی شرافت صداقت امانت عظمت کندی کملی والے دی۔ دلاں دے وچ ہے گھر کر گئی شرافت کملی والے دی۔ رہی دو پڑھ لو پڑھ یار بڑے بے ذوق جب نے کی تسا مولانا محمد دین دا خطاب سننا کچھ اگے بندے تھوڑے آئے نے عوامی خطیب نہ ہونے دی وجہ تھی آکھیا شعیب کو مشورہ تھا کہ ایک خطیب عوامی رکھ انہیں آکھیا نہیں کہ طالب علم دا پروگرام رکھا بجے سکتے چہرے نہ کسی سے روح نہ لانے نہ دینے نہ جوش نہ جذبہ نہ صلاحیت نہ ہمت نہ سبحان اللہ نہ اللہ اکبر نہ الحمدللہ۔ کوئی وضوحاں یاسین آکھے پڑھو کوئی وضوحاں یاسین آکھے کوئی سعادت امین آکھے، دلاں دے وچ ہے گھر کر گئی شرافت کملی والے دی۔ چلو آج اسی نعتیں سنانیاں ہیں حسن و حسین دے نانے دیاں اور اہل بیت دی عظمت سنو گے نا انشاءاللہ۔ دلاں دے وچ ہے گھر کر گئی شرافت کملی والے دی۔ رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی۔ خدا دی ہے اطاعت پڑھ لو یار کہ دوسری نعت شروع کرنا نعتاں ڈھیر نے 2 فکرے 4 کے ساری پڑھ ہاں
اچھا اگے ایمان ہے کمزور اچھا خدا دی